بڑے بڑے دولتاں والے چودھری آئے تے آ کے چلے گئے، تیرے تو وڈے وڈے راجے خان تے جٹ تے گجر آئے تے چلے گئے، وہ اس دنیا تے صدا کوئی نہیں رہا، اس دنیا تو تے میں بھی جانا ہے، تیرے واسطے بہتر طریقہ ہے الدنیا مزرعۃ الآخرہ، یہ دنیا آخرت دی کھیتی ہے، ایتھے اپنے نیکیاں دی فصل وہ لے تاکہ تیری آخرت دا ماحول اچھا بن جائے۔ اچھی بولو میرے سرکار دے غلامو، او ماں جڑی اج گلی گلی کوچے کوچے اپنی اولاد دے درد فسانے سنا دی پئی ہے کوئی اس اولاد نو سمجھاون والا جنہیں اپنی ماں نو رلا دیتا ہے؟ وہ 8 مارچ نو وہ منڈے منایا گیا، 8 مارچ نو عورت دا دن تے منایا گیا، لیکن میرے ملک دے اندر اسلامی جمہوریہ صداون والے دے اندر کئی ماما اپنے اولاد دے ظلمہ تو رو دیا رہی ہیں، انہاں نو تحفظ دے من والا کوئی نہیں ہویا۔ وہ آج میرے ملک دے اندر ہر چیز دا شعور دے من والے بیٹھے نے، پر ماں تے باپ دی عزت دا شعور دے من والا کون آئے گا؟ ماں تے باپ دی عزت دا شعور دے من واسطے کون آئے گا؟ ہے کوئی انہوں سمجھا من والا کہ ماں دی کی شان ہے؟ تو دو نمازاں پڑھ کے ماں باپ نو کمتر سمجھنا ہے، تو 2-4 تلاوتاں کر کے ماں باپ نو کمتر سمجھنا ہے۔ ہاں میں تینو آقا دی بارگاہ میں لے چلا، میرے نبی دے صحابی نام حضرت علقمہ، آخری وقت آیا ہے زبان تے کلمہ جاری نہیں ہوندہ، صحابہ آ گئے، آقا جی توڑا غلام ہے زبان تے کلمہ نہیں جاری ہوندہ، آقا کہندرے پتہ کرو دی ماں یا باپ زندہ ہوئے، آقا کیولا پیو فوت ہو گیا، ایک بوڑی اماں زندہ ہے، سرکار فرماتے نے پتہ کرو اگر مائی صاحبہ آ جاون تے ٹھیک ہے نہیں تے میں آپ نے گھر جاون واسطے تیار۔ جدو بی بی نو اطلاع ملی ہے وہ لاٹھی دے سہارے تے چل دیا، آقا دے دروازے تے آئی، سرکار مدینہ فرماتے میں بی بی اپنے بیٹے دے بارت تیرا کی خیال ہے؟ تے مائی صاحبہ دیا آنکھاں تو آنسو بہنا شروع ہو گئے، آقا جی نمازاں بڑیاں پڑھدا سی میرا بیٹا، قرآن بہت پڑھدا سی میرا بیٹا، بہت نیک سی، آقا کہندنے اے تے دی عبادات دا معاملہ ہے، اے تے رب جانے تے اے جانے، تو دس تیرے نال کی سلوک کرتا سی؟ تے حضرت علقمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میری گلاں تو بیوی دی گلوں زیادہ ترجیح دینا سی، حضور میں نو دے رویے تے کئی باری رونا آیا، وے بیٹا میں تے تینو بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، میں تے تینو اپنے بڑھاپے دا سارا سمجھ کے پالیا سی، آج تو اپنی ماں نو کیوں کم تر سمجھیا؟ آج تو اپنی ماں نو کیوں گھٹیا سمجھیا؟ میرے سرکار نے فرمایا اپنے بیٹے نو معاف کر دے، آکھا قبلہ میرا دل نہیں کرتا میں نو معاف کرا، حضور فرما دے بلال جلدی کرو، لکڑیاں کٹھیاں کرو، لکڑیاں دا ڈھیر لا کے اگ لا دے ہو، حضرت علقمہ نو چک کے اگ دے اندر جلا دے ہو، جدو صحابہ لکڑیاں کٹھیاں کرن واسطے ٹرن لگے تے جناب علقمہ دی ماں دی آنکھاں تو آنسو آ گئے، حضور میرے بیٹے نل کی ہوئے گا؟ آقا کہندے تیرا پتر ساڑا گا، تیری آنکھاں دے سامنے ساڑا گا، ایک قبر تے حشر دا عذاب ویکھے، میں چاہنا اتھے ہی اپنا عذاب مکمل کر کے چلا جائے۔ حضرت علقمہ دی اماں دی آنکھاں تو آنسو نکل آئے، آقا جی میں اپنے پتر دے پیراں وچ کنڈا بھی نہیں سہ سکدی، آقا جی میں ماں میں دی تکلیف گوارا نہیں کر سکری، خدا را میرے پتر نو معاف کر دے ہو، میں معاف کیتا ہے تساں بھی معاف کر دے ہو، تے دعا کر دے ہو میرا اللہ بھی میرے بچے نو معاف فرما دے۔ ادھر ماں نے معاف فرمایا ہے، معاف کرن دی دیر جناب علقمہ دی زبان تو کلمہ جاری ہویا، پڑھ دین لا الہ لا الہ، اس کلمے دے راز میں آرے لے، اس ڈوبے بیڑے تارے نے سانو
سانو دسیا نبی پیارے نے پڑھو لا کئی پتر پیاریاں مایاں دے تے ویر بھیڑا تے بھائیاں دے سب دے گئے داغ جدائیاں دے پڑھو لائے میری ملت دے نوجوانو اگر میرے نبی دا صحابی بھی ہوئے تے اگر ماں دے تے ناراض نہ ہوئے ماں دے تے راضی نہ ہوئے تے میرے آقا دو عالم نے گوارا نہیں کیتا کہ انہوں دعا کیتی جائے ہونے واسطے تے ان دی زبان تے کلمہ جاری ہوئے ایمان نل بول جے میرا نبی دعا کرے جنہیں انگلی دے اشارے نل پتھر بھی کلمہ پڑ جانے جے آقا دعا فرما دینے جناب القمہ دی زبان تے کلمہ جاری ہو جانا آقا کہہ جانے جنہیں اشارے نال درخت چل پہنے نے ڈوبیا سورج واپس آ جانا ہے لیکن آقا نے ادھو تک دعا نہیں کی تھی جدو تک ماں راضی نہیں ہوئی تاکہ تینو تے مینو پتہ لگ جائے اوے لوگو جدو توڑے تے توڑی ماں راضی ہو جائے گی ادھو توڑے تے سونا مصطفیٰ بھی راضی ہو جائے ہے کوئی اس جوان نو سبق دین والا غفلت زندگی گزارنا لیا اپنی ماں نو کم تر تے گھٹیا سمجھنا لیا تینو کی پتہ تیری ماں دی شان کتنی اچھی میرے نبی نے فرمایا الجنت تحت اقدام الامہات اوے لوگو جنت رب نے ماما دے قدمہ دے تھلے رکھ جائے میرے دوست آج کیوں قدر ختم ہو گئی ماما دی اے آواز سپیکر تے پورے پنڈے جا رہی ہے کچھ تھوڑا جا انہاں زندہ رہن والیاں ماما تے بہنا تے بیٹیاں نوی تبلیغ دے دو جملے بول دا جاواں تاکہ انہاں نو احساس ہو جائے کہ کچھ ساڑھے تے بھی اولاد دے حقوق نے کچھ ساڑھے تے بھی رسول اللہ دے دین دے حق نے آج کیوں اولاد اپنے ماں باپ دی نافرمان بن گئی کیونکہ ماں باپ خود نبی دے دین تو دور ہو گئے جدو ماں باپ نے خود بچے نو قرآن دی لوری نہیں دینی ادو بچے نے کدو اپنے مرن آلیاں واسطے قرآن دیا تلاوت کرنی ناراض تے نہیں ہوئے توجہ نال سماعت کرو گل یہ ہے کہ جس ماں باپ نو خود دین نال لگاؤ نہیں ہوئے گا جیڑا پیو خود نماز نہ پڑھے آپ سگریٹ لا کے فلم دیکھ رہے ہوئے تے بچے نو آکھے نماز پڑھ کے آکھے دی پتر نماز نہیں پڑھے گا جڑی ماں آپ ڈرامہ دیکھ دی پئی ہوئے تے دھی پتر نو آکھے جا کے نماز پڑھ کے آکھے دی اولاد نمازی بن سکدی نہیں حق بندا ہے انہاں ماما دا انہاں بہناں دا انہاں بیٹیاں دا جو صاحب اولاد نے خدا را اے یاد رکھ لو تساں آقا دے دین دی وفادار بن جاؤ خدا خود تواڈے تے مہربان ہو جائے میں کہنا چاہنا ہوں ہے کوئی ملت دی اس عورت نو سبق دیون والا آج میڈیا 8 مارچ نو ونڈے منائے میڈیا کسے نو عزت دے وے ضروری نہیں عزت واسطے میڈیا تے آنا ضروری نہیں عزت واسطے میرے نبی دا غلام ہونا ضروری عزت واسطے میرے سرکار مدینہ دے دین دا وفادار ہونا ضروری ہے اور میرے دوستو جدو ماما بچیاں نو قرآن دیا لوریاں دے دیا سن او دو بچے بھی میرے آقا دے دین دے مجاہد نظر آنے ہو دے میرے دوستو جدو ماما حضرت خواجہ قطب الدین بختیار کاکی جیسے بچے نو قرآن دیا لوریاں دے کے پالن والی ماں 4 سال دے بچے نو حافظ دے دروازے تے لے کے آندیاں نے حافظ جی میرے بچے نو قرآن دا حافظ بنا دے وہ تے حافظ صاحب پڑھا دے نے بسم اللہ الرحمن الرحیم پڑھ پتر تے حضرت خواجہ قطب الدین بختیار کاکی پڑھنا شروع کر دے نے 14 سپارے قرآن دے سنا دے نے استاد صاحب کہندے نے پتر پڑھانا آئے
کہ پڑھان آیا ہے؟ آکھا قبلہ میں تے پڑھانی آیا وا، میری ماں نو 14 سپارے قرآن دے یاد سن، وہ سویرے اٹھ کے نماز فجر تو بعد تلاوت کر دی ہوندی سی، گھر دا کم بھی کر دی سی تے قرآن دی تلاوت بھی کر دی سی، میں نو دودھ بھی پلاندی تے قرآن دی تلاوت کر دی سی۔ قبلہ کوئی دہاڑا ایسا نہیں گزریا جدوں میری ماں نے 14 سپارے تلاوت نہیں کی تے 14 تے سن کے یاد ہو گئے نے، 16 بچ گئے نے، تساں پڑھا دے۔ جدوں ماں قرآن تلاوت کرن والی، اولاد بھی قرآن دی تلاوت کرن والی، جدوں ماں نے قرآن چھوڑیا اس ویلے اولاد بھی قرآن تو دور ہو گئی۔ کیا دور سی جدوں ماں اپنے بچے دین واسطے وقف کر دیندی سی، اج ماں اپنے بچے نو فجر ویلے نہیں اٹھاندی، او جی میرے پتر دی نیندر نہ خراب ہو جائے، میرے بیٹے دی نیند پوری نہیں ہوئے گی، اوہی ماں 7 بجے پتر دے منہ تے پانی سٹ رہی ہوندی ہے، اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی ہو جائے گی، تیرا ناغا ہو گیا، تیرے سکول دا ناغا ہو گیا، تیرے نمبر کم ہو جاون گے۔ او میری ملت دی بیٹیوں، اے میری آواز تاڑے کنہ تک اگر پہنچتی پئی ہے، سن لو تاڑا بیٹا اگر سکول دے نمبرہ وچ کمزور رہا ہو سکتا ہے گزارا ہو جائے، لیکن تیرا پتر قبر تے حشر دے امتحان وچ فیل ہو گیا، تیرے بچے دی بربادی نو روکن والا کوئی نہیں ہوئے گا، تیرے بچے نو عذاب الہی تو بچاون والا کوئی نہیں ہوئے گا۔ او ماں جنہوں میرے سرکار مدینہ نے فرمایا جدے قدمہ میں جنت ہے، آج وہی ماں اپنے بچے نو دین تو دور کیوں کر دی پئی ہے؟ آج پتر داڑھی رکھ لوے تے ماں کہندیاں نے داڑھی نہ رکھ کے ماں سی رشتہ نہیں دے گی۔ کئی واری میڈیا تے آیا کہ میرے دوست تو داڑھی رکھ کے جوان آیا کہ ماں پیو ناراض ہو گئے، ایک اخبار چھپیا سن کے میرے دوستو پڑھ کے دل خون دے آنسو رویا کہ جوان نے داڑھی رکھی تے ماں نے منع کیتا، جدو پتر باز نہیں آیا تے سوترے پتر دی ماں نے داڑھی من دیتی ہے۔ اوے ماں تو تے جنت قدمہ میں چلائے آئی سے اپنے پتر نو اپنے ہتھاں نال جہنم وچ کیوں دھکیل دی پئی ہے؟ خدا را اپنے بچے نو نبی دے دین دا محافظ بنا، کیڑے منہ نال اس عورت دے سامنے تو جانا ہے جنہاں نے اپنی اولادی نبی دے نامے لا چھوڑی سی۔ میرے آقا دے غلاموں میں اتنا ضرور کہنا جاواں انہاں ماما نو ہمیشہ یاد رکھنا چاہیے ہے، انہاں دی کہانی نہ بیٹیاں تے بہناں نو ضرور سنانی چاہیے ہے، جڑی اپنے 6 مہینے دا لال بھی نبی دے قدماں وچ آ کے رکھ دیندیاں نے کہ سرکار نو لے جاؤ جنگ جائے گا، تے سرکار کہندے نے تیرا پتر تے لڑ نہیں سکدا، تیرا پتر تے میدان دے اندر کھڑا بھی نہیں ہو سکدا، کی جنگ لڑے گا؟ تے او کہندی ہے قبلہ میں جان دیاں نہیں لڑ سکدا، یہ انہوں دے آجے اس صحابی دے ہاتھ دے آجے جنہیں ہاتھ دشمن دے تیرانوں روکن دی ڈھال نہ ہوئے، یہ تو دشمن دے تیر آوے گا، میرا پتر تیرے صحابی دے ہاتھ چوئے گا، وہ صحابی میرے بچے نو سامنے کر دے گا، کوئی 2-4 تیر تے میرا پتر اپنے جسم تے سہ جائے گا، قیامت دے دن میں آکھن والی بن جاواں گی، میں آکھن والی ہو جاواں گی، آئے میرے مولا، آئے میرے کریم، جس ویلے نبی دین دی عزت تے حرف آیا، اس ویلے میں دیکھے آئے ایک پاسے اولاد ایک پاسے نبی دین، میں دین پیارا کیتا ہے، میں اولاد واری ہے تک خدا بھی راضی ہو جائے، میرا مصطفیٰ بھی راضی ہو جائے۔ میرے دوستو جدو ماما ایسی آدھیا سن، میرے پتر بھی ماما دی گل دے ہوتے جان دیون والے، پھر پتر بھی ماما دی گل دے ہوتے گردنہ کٹا دیون والے۔ میرے دوستو میں اس میدان دے اندر بیٹھے تمام جوانانوں بھی پیغام دینا جاؤں، تیرے بھی حق نے کچھ ماں باپ دے حق نے کچھ تیرے تیرا حق بندا ہے تو اپنے حقوق ادا کر، انہاں دا کم ہے وہ اپنے حقوق ادا کر، تیرا کم ہے تو اپنے ماں باپ دی خدمت کردار ہے۔ میرے آقا نے فرمایا جڑا روزانہ سویرے اٹھ کے اپنے ماں پیو نو عزت دی ایک نظر ویکھے گا، اللہ ایک نظر دے بدلے حج مقبول دا ثواب عطا فرما دے۔
میرے نبی دے غلاموں ماں باپ دیاں عظمتاں کینے پوچھو میرے مولا حسین کولو وہ جڑا دشمن دیاں فوجاں دے سامنے اپنے لالا نو زبان داوے کے نہیں رویا لیکن وہی حسین جدو ماں دی قبر چھوڑن لگے نے اپنی اماں دی قبر تے جدو میرے امام نے آخری سلام کیتا ہے اٹھا کے دیکھو روضۃ الشہداء پیروں والے پاسوں اپنی اماں دی قبر دا بوسہ لے آئے حضرت امام حسین علیہ السلام نے تے پڑھ فاتحہ ماں دی قبر تے شاہ امام حسین پکار دے میرا بولیا چالیا معاف کری ہو اے سلام ہونا آخری وار دے میں آخری 10 منٹاں دے اندر میری گفتگو سماعت کر دے جاؤ یہ پیغام میرا دل دے اندر لے کے چلے جاؤ کہ میرے آقا دے اگر تساں وفادار ہو تو آجیاں زندگیاں بھی میں گزرنیاں چاہی دیاں جی میں میرے نبی دا دین پہ کہندا اگر بزرگ بیٹھے میں اپنی اولاداں نو آقا دے دین دے نامے لا دے ہو اگر میرے دوستو کدی پیو فوت ہویا ہوئے اولاد جناب مولانا صاحب نو لب رہی ہوندی حضرت صاحب آکے میرے پیو نو غسل دے دے وہ کیوں جناب آلہ پیو تیرا فوت ہویا مولانا کیوں غسل دے وے تو پیو دی جائیداداں دا وارث تیرے واسطے پیو نے ساری زندگی محنتاں کر کر کے جمع کیتا مال کروڑاں دا تو وارث بنیا انہوں غسل دے من واسطے مولوی کیوں آئے اس واسطے میرے دوستوں کے پیو نے اپنے بچے نو نبی دا دین سکھایا ہی کوئی نہیں حق بندہ ہے علماء دا ایسے جوان نو آکھو میرے بھائی مسئلہ میں دساں گا طریقہ میں دساں گا اپنے پیو نو آخری غسل دے تاکہ تیرے پیو دے سانہ دا تنو احساس رہ جا آئے آج انہاں دولت والے انہوں تو سب مغرور کر چھوڑے آئے آج دولت والا مولوی صاحب دی ڈیوٹی لا کے حضرت صاحب میرے جناب میت نو غسل دے دے ہوتے حضرت صاحب دوڑے جان دے اور میرے دوست انہاں پیسے والے انہوں انہاں امیران تے کروڑ پتیاں نو کہے طریقہ تنو میں دسنا اپنے وارث نو غسل دے تاکہ میت نو نہلائیں گا تنو اپنی بھی موت یاد آئے گی میت نو غسل دے میں گا تنو اپنا بھی انجام یاد آئے گا آج حق بندہ ہے کہ اس قوم نو میرے سرکار دے دین نال وابستہ کیتا جائے ایک قوم جو حضور دے دین دی باغی کتنے بزرگ نظر آئے جنہ دے سر دے وال چٹے ہو گئے پر چہرے تے نبی دی سنت سجانا گوارا نہ ہوئی کتنے بزرگ نظر آئے کہ اکھاں دی بینائی کم ہو گئی پر 5 ویلے اللہ دے گھر دے اندر آنا گوارا نہ ہویا کتنی ماواں دیاں بیٹیاں دنیا نے دیکھیاں کہ جنہ دیاں عمرہ اکھاں دے سامنے 5 سال ہو گئی ہیں پر شریعت دے مطابق انہاں نو پاکی تے پلیدی دے مسائل دا پتہ نہ چلیا 5 وقت نماز دی پابند نہ بن سکیاں قرآن دی تلاوت کر دیاں قرآن دے صحیح تلفظات دا پتہ نہ چل سکیا وجہ کیا ہے کہ ساڑھے گھراں وچوں نبی دا دین رخصت ہو جڑا دین نبی دا عزت نال آیا سی اس علاقے دے کم تر لوگاں نو برتر بنانا آیا سی آج اس دین نال او سلوک ہو رہے آئے اتنا تے سوتیلی ماں کسے سوتیلے بچے نال سلوک نہیں کر دی سوتیلا پیو اپنے سوتیلی اولاد نال سلوک نہیں کر دا جو آج جے مسلمان قوم آقا دے دین نال کر دی پئیے آج ہے کوئی عثمان و درس دین آلا کہ میری ماں ماما تے اپنی اولاد نو نبی دے دین دا محافظ بڑھان دیاں سن تے دودھ پلان دیاں کہن دیاں سن تے نو دودھ بھی اس واسطے پلا رہی ہیں کہ تو نبی دے دین دا محافظ بڑھنا
آؤ ایک ایسی ماں دی گل سنا کے گل اختتام دی جانب لے جانا جاؤں میرے دوستوں نام جناب عبداللہ بن زبیر حضرت عبداللہ بن زبیر دی ماں 90 سال عمر یزیدیاں فوجاں دے خلاف جنگ لڑدیاں میرے دوستوں جس ویلے 4 دن گزر گئے نے تے ساتھی بھی 4 بچ گئے 2 تلواراں تے 4 ساتھیاں دا ساتھ بچ گیا ہے صلح دی پیشکش کی تھی مروان نے اوے صلح کر لائے تے آپ اپنی اماں کو لائے نے اماں جی اجازت ہوئے تے صلح کر لواں ماں نے پتر نو قریب بلایا جدو پتر نیڑے آیا ہے ماں نے اپنے بیٹے دا گریبان پکڑ کے تھکا مارے آئے نکل جا ماں دیا نظران تو سامنے تو اوجل ہو جا میں نو دس تو خدا واسطے لڑے آئے کہ اپنی انا واسطے لڑے آئے حضرت اممہ میں خدا واسطے لڑے آئے فرما جے خدا واسطے لڑے آئے تے پھر ظالم نل سمجھوتا نہیں ہو سکتا جب تک ظلم نہ چھوڑے برے نل سمجھوتا نہیں ہو سکتا جب تک برائی نہ چھوڑے اس واسطے میں تیری میت دیکھ سکتی ہوں مگر ظالم دے ہاتھ تے تیرا حق میں گوارا نہیں کر سکتی ماں نے پتر نو جدو جملے بولے پتر کہنے اممہ میں ٹر جاواں گا میں شہید ہوواں گا پر میں نو ہمیں ناراض ہو کے تے نہ بھیج میں نو ایک واری اپنے بیٹے نو ملتے سہی جدو ماں نے اپنے بیٹے نو آخری واری ملن واسطے اپنے ہاتھ بیٹے دے جسم تے پھیرے نے تے اپنے بیٹے نو فرمایا پتر تیرے کپڑیاں دے تھلے لوہا کیوں ہیں آکھا اماں اے میری زرائے اس واسطے اندروں پائی ہے انہاں یزیدیاں تے شامیاں دی عادت ہے اے لاشاں نو پامال کر دینا اے لاشاں تے گھوڑے دوڑا دینا جنہاں نے حسین جیسے عظیم انسان دی لاش تے گھوڑے دوڑائے انہاں واسطے میری لاش دی کی اوقات ہے اماں اس واسطے پایا ہے اے لباس کے میری لاش نو پامال نہ کیتا جائے صدقے جاواں اس ماں دی عظمتاں تو کہن دیئے میں پترا جدو بکری ذبح ہو جائے انہوں پریشانی نہیں ہونی چاہی دی کہ کھل لٹا کے اتاری جائے گی کہ لٹکا کے اتاری جائے گی جدو جان مولا نو دے دینی پھر اس جسم نو کی کرنا ہے ماں نے اپنی آنکھاں دے سامنے زرا اتروائی